عربیاں تاجدارا سونیا سونیا ساگر صاحب میرے بھائی حضور دی بارگاہ چ اے نہیں ہوندا اسی سٹیج رسول تے کھلوتے ہیں یہ بہت بڑی ذمہ داری ہے کہ ایویں گل کہتی اس انہوں نے حضور دی بارگاہ چ لکھدا تے بندہ حضور دی بارگاہ دا تصور رکھے ہے لیکن ساڈے ثنا خان نوں اس بات دا پتہ ہے کیونکہ ایسا ہے جدوں اے حضور دی بارگاہ چ گئے تے اوتھے انہوں نے ایک کلام عطا ہویا حضور دا روزہ دیکھ رہے سن نالے اتھرو بگا رہے سن تے نالے ایک کلام لکھ رہے سن وہ کلام کیڑا ہے وہ میں پڑھ کے اپنی حاضری نو کمپلیٹ کر رہا ہوں یا رسول اللہ بولو نا یا رسول اللہ اللہ کرے ہاتھ کسے کمینے دا محتاج نہ ہوئے ہاتھاں نوں چوک کے ذرا اے جڑے کھلوتے نہیں انہاں نوں بھی ہاتھ ہے نہیں محبت نہ بولو یا رسول اللہ پکارو یا رسول اللہ سونیا یا رسول اللہ غیر سے آنکھ ملاتے مجھے شرم آتی ہے یا رسول اللہ حاجی صاحب غیر سے آنکھ ملاتے مجھے شرم آتی ہے یا رسول اللہ تیرے ہوتے ہوئے کس چیز کی کمی ہے ساقی کہ تیرے در پہ آئے تیرے در پہ آئے بن کے سوالی تیرے در پہ آئے بن کے سوالی تیرے در پہ آئے بن کے سوالی زہرا دا صدقہ سیدہ دا صدقہ موڑی نہ خالی تیرے در پہ آئے ایت کی قبول ہو گئی ہے زہرا دا صدقہ سیدہ دا صدقہ موڑی نہ خالی تیرے در پہ آئے بن کے سوالی سیدہ دا صدقہ بی بی دا صدقہ موڑی نہ خالی تیرے در پہ آئے بن کے سوالی تیرے در پہ آئے بن کے سوالی زہرا دا صدقہ زہرا دا صدقہ موڑی نہ خالی تیرے در پہ آئے تیرے در پہ آئے تیرے در پہ آئے بن کے سوالی زہرا دا صدقہ سیدہ دا صدقہ موڑی نہ خالی تیرے در پہ آئے تیرے در پہ آئے بن کے سوالی اللہ یاد سلامت زہرا دا صدقہ موڑی نہ خالی تیرے در پہ آئے تیرے در پہ آئے لوکی کہن گے غیرت منگ دیئے زہرا دا صدقہ موڑی نہ خالی تیرے در پہ آئے تیرے در پہ آئے تیرے در پہ آئے ہاں سارے بادشاہی تیرے گدا نے تینوں بنایا تیرے خدا نے تو جگ دا مالک
تے آئے ہاں تیرے در تے آئے ہاں تیرے در تے آئے ہاں بن کے سوالی تیرے در تے آئے ہاں اللہ کرے رمضان شریف آ رہا ہے اللہ اینا صدات دا صدقہ سانو اللہ رمضان حضور دی بارگاہ حاضر ہون دی اللہ اے سعادت نصیب فرمائے جس ویلے آکے جس ویلے آکے ساواں کھلواں جس ویلے آکے ساواں کھلواں ہاتھ منہ تے رکھ کے رج رج کے رواں ہاتھ منہ تے رکھ کے رج رج کے رواں تک تک کے تیرے روزے دی جالی تیرے در تے آئے ہاں تیرے در تے آئے بختاں دی بیڑی لا دے کنارے تے وہ مثالی لوگی یہ سارے خیرات دے وہ اج دی مثالی تیرے در تے آئے تیرے در تے آئے حضرت اللہ چہرے دی رونق کو بہار رکھے سلامت رکھے ہاں مک جان غرضاں مک جان غرضاں جان غرضاں مک جان غرضاں چھڑ جان مرضاں ساگر دیاں نے بس اے ہو عرضاں کرو دور بختاں وچوں رات کالی تیرے در تے آئے ہاں تیرے در